يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نصف پڑھی صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة وسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين جی کر دے دردانوں دنیا تے کھلار دیاں جی کر دے دردانوں دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دلوں لوں دے چھریاں سن چل دیاں شبیر دلوں تے چھریاں سن چل دیاں در زہرا دے بس دے دِوَس دینو ہتھی جدرے مار دیاں اصغر نو دفن کر کے سید اصغر جے ہون تیرے نام تو وار دیاں سو اصغر جے ہون تیرے نام تو وار دیاں شبیر تیرے غم دنیا تے بار دیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب الانبیاء شافی روز جزا نبی کرم شریف معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات مجد کائنات جنابی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم واجب الاحترام حضور محترم علماء کرام خصوصاً حضرت علامہ کریم محمد اقبال چشتی بغیر سازی امام مسجد اعظم حضرت علامہ مولانا حاجی القاری شمس الدین قادری صاحب حضرت علامہ حاجی القاری عدنان مصطفی افساری صاحب حضرت علامہ مولانا قاری عبید نظر صاحب حافظ القاری حافظ القاری فیدا محمد چشتی صاحب حافظ محمد ادریس صاحب
اور دیگر تمام علماء کرام خصوصاً برادری عزیز جناب بھائی محمد افضل قادری صاحب اور دیگر ثناخانان رسول بانیان محفل عزیزم جناب محمد اویس مغل صاحب اور انہوں والد گرامی جناب محمد اشرف صاحب محمد زیغم مغل صاحب محمد علی مغل علی حسن مغل پروفیسر محمد خلیل صاحب برادر عزیز جناب مہد نصر صاحب ان تمام احباب نے اس محفل مبارکہ کا اہتمام فرمایا. مہمان خصوصی بھائی خاولہ صاحب اللہ رب العزت سارے دعوہ جانا قبول فرمائے. نبی پاک نے جو پاکاں دی خیرات دی اللہ کریم سارے نے ہر قدر تین دن کے دخیل عطا فرمائے. اج دی ساری محفل ذکر شہداء کربلا رسول صلی اللہ علیہ وسلم میلاد مصطفیٰ آپ اس جامع مسجد حضرت قبلہ صوفی محمد شفیع صاحب رحمۃ اللہ تعالی علیہ جامع مسجد گلزار مدینہ بہادرپور زندہ میں کھاد جزیل اللہ رب العزت دی بارکت دعائیں پر سبھی حاضری قبول فرمائے. میں نے بھائی محمد افضل قادری صاحب فرما رہے کہ بچہ محمد اویس سینکڑوں جمعے توڑے پیچھے پڑھ چکے ہیں مگر انہیں توڑا اسلام نہیں کرتا تو سامنا نہیں انہیں کبھی کیتا ایک کہتا سی میں سامنے ایسی صاحب دور ہوئی گانے دے تو میرے کو مہمان بن کے اور حقیقت ہے میں واقعی ایک پہلی بار بہت کیتا حالانکہ جو میرے خطبے دے کر اگر بندہ غیر حاضر ہے تو ہزاروں دا اجتماع ہوتا ہے الحمدللہ مگر جب دو سلام لیتے ہیں تو غیر حاضر ہے تو لیتے ہیں پوچھنا تو رکھتے ہیں پچھلے میں کتنے سے یعنی کہ میں باقاعدہ حاضری لگانا اپنے ذہن دے اندر حاضر دے مگر ان بارے میں بڑا حیران ہوئے سن کے میں واقعی نہ تھی پہلی مرتبہ غور کیتا ہے. اللہ رب العزت پاکیزہ جوانی اللہ فرمائے رات کا تقریباً 1 بج چکے اور تسی سارے شام کو لے کے تشریف فرماؤ. میں ایک بڑی بڑی زیادہ دیر سما خراشی نہیں کرنی نہ توڑا لمبا چوڑا امتحان لینا. اج دا موضوع ذکر شہداء کربلا اور انشاءاللہ اسے ہی عنوان تے اسے ہی موضوع کریں. قرآن مجید فقہ نے حدیث دی آیات بجلال تلاوت کی. رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان ارجعی الی ربک راضیۃ مرضیہ لوٹ آ اپنے پروردگار والی اس حالت وچ کہ تو وہ تے راضی ہے اور میرے تے راضی ہے. فادخلی فی عبادی پس میرے بندے چ داخل کر وادخلی جنتی اور میری جنت میں داخل ہو جاؤ. اس آیت مبارکہ سے اللہ نے نفس مطمئنہ میں مخاطب فرمایا. انسان کے نفس کی اللہ نے قرآن میں جتنے نہ قسمہ بیان فرمایا. ایک نفس امارہ جڑا انسان کو گناہ کرا دے. ایک نفس لوامہ جنو ضمیر کیا جاتا ہے کہ انسان گناہ کا ضمیر جو ٹھوکر لگا کے جاتا ہے کہ وہ گناہ کی طرح توبہ بھی کرو. اور تیسرا نفس مطمئنہ اللہ نے پاکیزہ لوگا کا نفس جنہا انسان کو گناہ موہن ہی نہیں دیتا. اس آیت مبارکہ سے اللہ نے نفس مطمئنہ مخاطب فرمایا فرمایا ایتھا النفس المطمئنہ اطمینان کی نکت بھی. علامہ اسماعیل حکیم رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ انسان و دکھ پریشانی مصیبت علم دے بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے. اللہ نے قرآن مجید میں فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. اللہ فرماتا ہر تنگی کے بعد آسانی ہے پھر ہر تنگی کے بعد آسانی ہے. ادھر بھی یسر ادھر بھی یسر ویچے بھی یسر. اللہ نے دو دکھا دے درمیان ایک سکھ رکھے. آدم علیہ السلام کی مٹی کو جدو دکھا دی بارش میں ہویا گیا پھر بشریت لبادہ بنایا گیا. اس واسطے انسان کی زندگی جو دکھ زیادہ نہیں خوشیاں چھوڑی جاتی. میاں صاحب میاں تیرے دکھ
خدا سبحانہ خدائی دکھ زیادہ تے خوشیاں تھوڑی تو دکھاں دے بعد انسان تو جڑی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظی اطمینان کی تفسیر کر دیا فرما دے کہ انسان دی آنکھ دے سامنے وہ دی ساری کائنات اجڑ جاوے اور اپنی کبیرت دے اندر انسان اللہ دے ذکر وچ سکون ملے جی میں مچھلی نو پانی جو سکون ملتا ہے انہوں اطمینان کر دینا کون اعتباری نے فرمایا قرآن اہل بیت نالے تے اہل بیت قرآن دے نالے یعنی کہ تینوں اہل بیت نہیں سمجھ آوے تے قرآن پڑھ قرآن تینوں نبی دی آواز دی عظمت سکھاوے گا تے جے تینوں قرآن نہیں سمجھ آوے پھر نبی دی آواز دے بوئے تے آ جا پھر اے تینوں قرآن سمجھ آوے اللہ نے فرمایا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون اللہ فرماتا ہے کسی چیز کا علم نہ ہوگے کہ اہل ذکر کو کچھ ہو اللہ اہل علم کو پوچھو اللہ فرمایا اہل ذکر کو پوچھو کہ مولا علی المرتضی شیخ خدا حیدر کرات مشکل کشا فرماتے ہیں نحن اہل ذکر فرماتے ہیں اسی اہل بیت رسول اہل ذکر تو بہلول پر والے پتہ چلے کہ اگر کسی چیز کا علم نہ ہوگے کہ نبی دی آل کو پوچھ کیا جائے گا قرآن دی آیت لے کے کربلا دے ٹپے دے بیٹھے حسین دی بارگاہ وچ چلیے کیونکہ میں جو تساں کسی حافظ کسی عالم کسی قاری کو قرآن پڑھیا حسین نے جو امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد کو قرآن پڑھیا حسین تو بعد کے قرآن دی کون تفسیر کرے پڑھیے قرآن پڑھیے اجے میرا خیال ہے 2 مہینے نہیں پورے گزرے کہ میں تواڈے بہلول پور ہو کے گیا سا تے تواڈی سبحان اللہ میں لے کے گیا سا وہ بہلول پور دی سبحان اللہ میں بڑی یاد ہے ہن نہیں سبحان اللہ کہہ دو کہ میرا مہینہ گزارا ہو جاوے سبحان اللہ نہیں تسی بولے نہیں سبحان اللہ زور کوئی نہیں سبحان اللہ ایک کوشش اور کرو بولا سبحان اللہ بس سینکڑوں جمعے کا پتہ لگا پڑھے نہیں کہ انہوں نے کیا اسی صاحب اتنی سبحان اللہ اپنی مسیطیں کرواندے ہوئے بھائی نصر بھی میں لمحہ دے سکتا ہے بھائی مقالہ بھی کہہ سکتے ہیں حافظ بھی کہہ سکتے ہیں یہ ساڑھے کو لوگ تو اتنی سبحان اللہ تے ساڑھے پیڑ والے تھوڑے کو بولے ہی نہیں ہے بھائی یہ ان تواڈی بھی عزت دا معاملہ ہے بہلول پور والے ہو اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ زور تو سب کوئی نہیں لگا زور لگاؤ بولو سبحان اللہ بھائی تسی بھی جڑے نبی پاک دے دو طرح دا ذکر سنن آئے نا گھروں کی سنیت نال کہ میں نبی پاک دے دو طرح دا ذکر پاک سن کے آواں قبری والے میرے تے راضی ہو جان میں دعا بھی کرنا چلو اللہ قبول کرے علامہ شمس صاحب قاری صاحب کے بلا دعا فرمان کے قبول ہو جائے یا اللہ جڑا اونچے جو سبحان اللہ بولیں گے سال اپنی امین نال حج کر کے آؤ سبحان اللہ جڑا دیش تو کوئی بولے رمضان شریف وچ مسجد نبی کے اعتکاف کر کے آوے سبحان اس تو کچھ بولے اگر آپ سویں دے خواب وچ قبلی والا آپ بھی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے جو جاگ دے محفل وچ حسین تے انہاں دے نانا جان دی زیارت کرتا ماشاءاللہ ہن کام ایتھے رکھے نے بھائی پھر نہیں بولے سبحان اللہ لنگر ہے بھائی لنگر ہے ہن تے سبحان اللہ کہو لنگر ہے لنگر گھروں بھی کھا کے آیا تو بندہ سبحان اللہ کہہ لوں گا جو ہے تو جی دی امین ہے 10 کے بھیجیا نا تو پلے ہی مصطفیٰ دے لندر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کہ جیتا کھائیے او نہ گائیے اللہ نے رضا فرمایا یا دان نفس المطمئن لترجی
جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ یا ایہا النفس المطمئنہ جے کوئی ناراض نہ ہوئے تے علامہ شاہ مسل کا ترجمہ کرا یا ایہا النفس المطمئنہ اے حسین ایک بیعت ہوئے نہ گھر میں چکے بندے نو نیند نہیں آئی او دے بیڑے چکی کتر لاشاں دا بھیجے تے بیگانی ایک بھی نہیں سامنے پسرا دیا لاشاں سہنے پاسے ویران دیا لاشاں کھنے پاسے پتران دے بھتیجیاں تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلاماں دیا لاشاں اکہتر لاشاں چکھ دو کے نا تے شکوا نہیں کیتا کہ آسمان پر بے کے پوچھتے میں راضی ہوئی راضی ہے کہ ہوتے ہیں اتو آباد ہے تم راضی ہے ادھگی دیا لمحے ایک بجے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں اپنا عشق دے کے بھی راضی ہوں ادھگی دیا لتو راضی ہے اللہ نے رجا فرمایا ارجعی لا ربک راضیۃ مرضیہ فرمایا عجبی سادگی رضا پوچھن والے تو تے میرے نام مر چلے میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی جڑا قیامت تک حسین تیرے نام دا نعرہ مار کے مر جائے ہن تے میں اودے تے بھی راضی ہوں دیکھو کربلا اندر کڈا کھیڈ حسین نے کھیڈیا ہے لوگوں جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا اکھے جڑی قیمت ہے جو نانے دا دین نہ بچے گا میں او قیمت دے کے بچاواں گا میرا دل کردا میں دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا ویڈیو دا ہاتھ چک کے نو ہلا کے تے جگا کے بولے تھوڑی سبحان اللہ دسنا تقریر کیویں دی سنی میں اوویں دی سنا جانی جے تسی ڈھیلا بولے تے مینوں بھی لگ جاتے نہ ہوگا یہ کیڑا اوکھا کام ہوندا سبحان اللہ عارف سلطان عمدۃ الکاملین قطب المکملین قطبۃ السالکین حضرت سخی فنا فی اللہ وقاتی ہوں حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ آپ نے جب اس آیت کا ترجمہ کیتا نا تے آپ نے کہا فرما دے عاشق ہوئے عشق کمائے دل رکھی باغ پہاڑا اسے بدیاں ہزار اولاد میں کر جانی باغ پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے واجب کل اسرارا سر سج گیا نہ چکیے باہو ہمیں کافر کہنا عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پوارا اے تسبیح جو 100 دانے ہو جانے تسبیح وچ 100 دانے ہو تے وچ ایک امام ہوندا ہے امام تے مسجد نبی ہوندا ہے بے شک کلاس دے وچ جڑا بچہ استاد کے سامنے بیٹھ کے روزانہ پہلی صف وچ پڑھے اردو بھی لغت امام کیا جاتا ہے صدر کا امام انسان نے سینے لغت امام کیا جاتا ہے کیونکہ یہ بھی انسان کے آگے نہیں چل رہا
اے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا انسان خط لگاندا جنوں پنجابی جو پڑھنا کہتے ہیں لغت جو پڑھنے نو بھی امام کہتا ہے مستری دیوار نو سیدھا کرنے واسطے جڑی ڈوری تے دھاگا باندھے نے جنوں پنجابی چ سال کہتے ہیں لغت اس ڈوری نو بھی امام کہتا ہے تے تسبیح دا بھی امام ہوتا ہے اللہ نے قرآن سے فرما کتنی جاعلک للناس اماما کتنے فرما یوم ندعو کل اناس بامام اللہ فرماتا قیامت نو سی سارے نو دے امام نال بلاوا آؤ اپنے امام نال میں ایک دن اپنے شیخ کامل تاجدار چورا شریف دی بارگاہ وچ گیا ویر علی شاہ صاحب زندہ اللہ ویر علی شاہ صاحب زندہ اللہ میں جا کے کوئی پریشانی عرض کی تھی کہ آپ فرماتے نے پتر تصویر جو 100 دانے ہوتے ہیں تھے ایک امام ہوتا ہے عرض کی تھی جی فرماتے نے کہتے غور کیتا بیٹا کہ تصویر ہر دانے جو دھاگا ایک بار گزرتا ہے پر وہ جڑا امام ہوتا ہے نا وہ جو دھاگا 2 باری گزرتا ہے میں عرض کی تھی جی فرماتے نے پتر جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہنتا ہے جے اتنی اوقات جرت نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے دانا دے مقتدی بن جانا چاہیے امام بننا ہوئے تے داغا بھی 2 باری گزارنا پیدا ان اگلی گل کرا اچھا او بولے جدا امام حسین ہے بھائی کیسے او امت مصطفیٰ دے لوگ اور جنا تا امام ہی حسین ہوئے تے امام بننا سوکھا نہیں ہے تے پتر کو لانے پہتے ہیں اتھے سر دے دیا یہ نوکر دے چار دے ابراہیم نو اللہ نے فرمایا سی انی جاعلک للناس اماما پر کدوں جب پتر دے حالت تے شریف رکھی فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا تے جدا امام ہی حسین ہوے چا بولے جدا امام ہی حسین ہوے اج بعد لوگ کتاباں وچ لکھدے حضرت حسین امام لفظ نہیں نہ لکھا کیونکہ انہاں دے دلاں وچ حسین دا بیر ہے نا کڈے خوش بخت سنی ماواں دے پتر جنہاں دا امام ہی حسین ہے اے فیصلہ آباد ایک بہت بڑے خطیب گزرے ساڈے اہل سنت و جماعت کے حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین سے سفر کر رہا تھا میں ٹکٹ لانا بھول گیا ٹرین ٹوری نہ آپ فرماتے ہیں چیک کر جب ٹکٹ چیک کرنا آیا تو میرا خیال آیا کہ میں تو ٹکٹ لینا بھول گیا یا کہ اگلے اسٹیشن پہ اتار دے گا یا 11 گنا جرمانہ لگے گا تو یا میں گرفتار کرا دے گا آپ فرماتے ہیں میں گھبراہٹ ایسا کر کے ٹرین کے ڈبے چ چھاتی ماری نا تے او سامنے بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے سائیں تاجدار چورا شریف تے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ قطب الاقطاب قطب العالمین حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ بیٹھے تھے نال آپ دا خادم بیٹھا اور چیک کر آ کے اندر مولوی جی ٹکٹ تے آپ فرماتے ہیں میں اونا نال میں اونا نال تو چیک کر جا کے بابا جی کے اندر ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹ آپ نے 3 چیک کرائی چیک کر ٹکٹ چیک کر کے چلا گیا تھے آپ فرماتے ہیں میں اس کے بابا جی کو لا گیا تھے میں عرض کی تھی لاج بال پکڑے تو سی 2 ٹکٹاں 3 کیوں چیک کرائیاں تے بابا جی ہاس کے فرماتے ہیں میں نے پتا سی وہ بغیر ٹکٹا بھی آئی جاتا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاتا ہے فرماتے ہیں میں دنیا دے رکھے میں جنت سے جاواں تو غور ہو کے جنہاں دا امام حسین ہوئے اسی اونا نالا اسا امام حسین والے اشارہ کر کے کہنا ہے یوم ندعو کل اناس بامام اسی اونا نالا آؤ ساڈے امام سبحان اللہ خدا نے ایک شعر پڑھ لیا امام علی مقام کے لیے سبحان اللہ آستانہ علیہ چورا شریف زندہ باد آستانہ علیہ
चूरा शरीफ पीर कबीर अली शाह साहब पीर कबीर अली शाह साहब ज़ानियत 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 माशाअल्लाह। हाथों बंदा खड़े करे जिन्हें मेरे नाल हाथ जिक्र हुसैन करना भला हाथ खड़ा नहीं, हाथ नीचे ना करे जब मैं बंदा ढूंढना है हाथ किन्ने खड़ा नहीं किया मैं बंदा ढूंढ लूंगा। अच्छा चलो नीचे कर लो मेहरबानी थोड़ी, मगर हो सकता तुसी मेहरबान कारी साहब नो एक ओवैस नो भाई जवाब नो प्रोफेसर साहब नो अल्लामा साहब नो तुसी पूछ ही लो आसी साहब हाथ क्यों खड़े करवाए है ना, तो मैं दस ही जावां याद यो मिस्र दी मट्टी ते रश बड़ा ती कमाई वडेरी दे विच मुंडियां नु आखे वे मुंडो वटो वे बचो वे रस्ता दे ओ मुंडे पुछे माई किधर लगी होनी, कहन लगी सुनिया यूसुफ पे विकदा है, आख्या विकदा है पर तू किधर, कह लगी मां भी खरीदना आई मुंडा तो बोल के कह लगा माई तेनु पता है शाह मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी अजे भी पल्ला यूसुफ वाला ते सदा पिया है भारी, क्या लगा अजीज मिस्र दा कुल खजाना एक पलड़े च ते ओ यूसुफ ने एक पलड़े च बिठाया गया है ते अजीज मिस्र दा खजाना मुक गया ते यूसुफ वाला पल्ला अजे भी भारी है क्योंकि नबी नाल कौन तुलेगा ते क्या लगा भाई तू यूसुफ नु खरीदने ते आई है ते लेके की आई है, भाई क्या लगी मैं ऐलान सुन के आई हां कि यूसुफ ओनो मिलना जेड़ा सारी दौलत लेके आवेगा ते मैं सारी ले आई हां। ओ मुंडा पुछदा माई तेरी सारी दौलत है किन्नी ते माई कह लगी मैं 12 शेर सूतर दियां हड्डियां कत के रखियां मैं सौरियां ले ओ मुंडा कह लगा माई यूसुफ का सूतर दियां हड्डियां ते विक दे ते माई रो पई ते रो के कह लगी यूसुफ सूतर दी हड्डी ते नहीं विकदा पर मैं इस तो आई हां जदों क़यामत नूं यूसुफ दे खरीदारां दा नाम आवेगा ते लिस्ट बनेगी ना जिथे खजानियां वालियां दा नाम आवेगा विच हड्डियां वालियां दा नाम इत्थे आवेगा ते मैं इस वास्ते बहलोरपुरी तुहाडे कोल हाथ खड़े कराए ने मेरा दिल करदा जदों क़यामत नूं ओना कतरां दा जिक्र होना है आ जेड़े करबला दे हुसैन दे नाम शहीद हो गए और विच किधरे हड्डियां वाले दा नाम ही आवेगा और रल के पढ़िए भाई जिक्र हुसैन करिए चलो तुसी रहन दियो फिर कदे कर लेवांगे सुभान अल्लाह। मैं पढ़न लगा खैरुल बशर की आंख का तारा हुसैन सुभान अल्लाह जदों आखा मैं तारा वो जेड़ा हुसैन की मां का पुत्र हाथ चुक के नारा मार के आखे हुसैन है खैरुल बशर की आंख का तारा फिर बोलिया जे तारा खैरुल बशर की आंख का तारा हुसैन है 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 सदके भाई इत्थे सारे हुसैनी मामा दे पुत्र ही बैठे हैं जब किसी को ख्याल आ जाए क्या साहब इंज क्यों करना है नारा क्यों मारना मैं वो भी दस दवां भाई अब्दुल जब्बार दी माफत उस दिन आए ते गालिबन मैं जुमला कह के साडे दरवाजे ते सवेरे आवे ना मगता ते आवाज कदा रौनक दरबार करीम कदामा दी आवाज सखी दे बूहे ते रौनक होती है मसलन आ किसी चौधरी दे बूहे ते दो चार मंगते खलोते हो ते पता लगदा चौधरी को बड़ा ही सखी है ते जिदे बूहे चो को 25 मंगते खलोते हो पता लगदा को बड़ा ही सखी है ते जिदे बूहे ते दो जहान ही मंगते बन के खलोते हो ते मंगते दा काम हुंदा सदा देना घर वाले तेरी खैर होवे और ना तवज्जो करे ते कहंदा तेरे बच्चों दी खैर होवे जदों आवे ना बच्चों दी बारी ते दिल करदा कुछ दे ही देवां मेरे बच्चे दी खैर पे मांगदा है मर्द की अल्लाह तेरे कोलों किवें मांगना है अल्लाह फरमांदा जे तू आखे ना रब्बा तेरी खैर होवे ते अल्लाह फरमांदा वल्लाहु खैर अल्लाह फरमांदा मैं अल्लाह आप ही खैर हां जे तू आखे रब्बा तेरे कारोबार दी खैर होवे अल्लाह फरमांदा कारोबार मेरा कोई नहीं ते जे नकले कुफर नबाशत कोई आखे रब्बा तेरे बच्चों दी खैर होवे ते अल्लाह फरमांदा लम यलिद व लम यूलद बच्चे मेरे कोई नहीं ते रब्बा तेरे कोलों किवें मांगना है अल्लाह फरमांदा मेरे ते कोई नहीं एक मेरा यार है ओदे बच्चों दी खैर मांगदा मैं जो मांगेगा दे देगा जिन्हों ए मस्जिद गुलजार मदीना मियां मोहम्मद शफी वाली जगह पे इन पे लगदी ना मैं नबी पाक दे बूहे ते मंगता बन के बैठा ते मैं आया नबी पाक दे दीदार दी खैर मंगन ओ मंगे मेरे नबी दे बच्चों दी खैर देखो कमली वाला एडा सखी है खाली नहीं जान देवेगा खैरुल बशर की आंख का तारा हाथ चुके नारा मारा तारा तो सारे मिल के मेरे